تے حضرت بابا فرید الدین گنج شکر کہندے نے لوگو پلا ہوئے میری ماں دا جنہیں ماں دی شان سنیا ہاتھ اٹھا کے بولیے سبحان اللہ حضرت بابا فرید الدین گنج شکر کہندے نے لوگو پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا بابا جی ذرا یہ نات دسیا جے تواڈی ماں دا پلا کنے ہوئے پسرور وچ رہن والے ہو حضرت بابا فرید الدین گنج شکر کہندے نے لوگو پلا ہوئے میری ماں دا جس ماں نے شکر کھلا کھلا کے رب نال ملا دیتا پلا ہوئے میری ماں دا جس ماں نے شکر کھلا کھلا کے مینوں رب نال ملا دیتا ہے آؤ بھائی محمد آصف صاحب دے گھر تشریف لے آن والے ہو حضرت بابا فرید نو پوچھیا بابا جی وجہ کی ہے ماما بیٹھیاں نے ڈانا تے بیٹیاں بیٹھیاں نے اے بخوبی اس گل تو واقف نے ماں نالوں ود کائنات وچ سپیشلسٹ کوئی نہیں اوے پتر بار ٹر جاوے ماں نوں نیندر نہیں آندی یا اللہ میرا پتر گھر آ جائے یا اللہ میرے آصف دی خیر ہوے او نہیں بولے ماں کرے گی یا اللہ میرے آصف دی خیر ہوے میرے شہزادے دی خیر ہوے ایدی وجہ کی ہے اوے پسرور وچ رہن والے ہو ماں نال ود کائنات وچ سپیشلسٹ کوئی نہیں رب کعبہ دی قسم ہے او ماں پوری پوری رات نہیں سوندی ایدی وجہ کی ہے کہندی ہے لوگو میرا پتر فیکٹری گیا ہے میرا پتر نوکری گیا ہے ماں ساری رات نہیں سوندی پوچھیا ماں جی سوندے کیوں نہیں تے ماں جواب دے گی لوگو میں کیویں سواں میں تے اودوں سواں گی جدوں میرا پتر آوے جدوں میرا پتر آوے گا میں اپنے پتر دا چہرہ ویکھاں گی اج بھائی آصف صاحب دنیا دی کسے نکر تے ہون رب کعبہ دی قسم انہاں نوں وی پوچھ لو اس ماں نوں نیندر نہیں آندی اس ماں نوں چین نہیں آندا کدی کہے گی صوفی نواز صاحب میرے پتر لئی دعا کریا جے میرے پتر لئی دعا کریا جے میں کہیا دی وجہ کی ہے بھائی عباس صاحب گود ماں دیے اے درسگاہ پہلی اوے بزرور وچ رہن والے ہو بھائی آصف دے گھر آن والے ہو او گود ماں دیے او درسگاہ پہلی ایتھوں زندگی دا نسبل این بندا ایتھوں داتا خواجہ فرید بن کے او دکھی دلاں دے واسطے او چین بندا تے شرم و حیا دی ہوے جے اوے ماں پہ کرے پھر پتر بھی غوثے ہاتھ اٹھائیے نا پھر پتر بھی غوثے سکلین بندا پر سیدہ خاتون جنت دے ہوے اوے ماں صابر پھر لال بھی سخی حسین بندا حسین آکھے بابا جی میں نہیں کہہ رہا صوفی صاحب ہی کہندے نے علامہ صاحب تانوں نہیں پتا بھائی آصف صاحب خبر ہے ادھر جا بڑیاں بڑیاں آفتاں تے بڑے بڑے مصیبتاں ہوندیاں نے تے صوفی صاحب مینوں کہندے نے علامہ صاحب جے میرے کول سچی پوچھو نا انہاں مگر انہاں دی ماں دی دعا جے تسی نہیں بولے بولو یار سبحان اللہ ٹائم تھوڑا ہے کہندے نے علامہ صاحب آصف صاحب دے مگر دی ماں دی دعا ہوئے میں کہا وجہ کی ہے اے اج دی گل نہیں حضرت بابا فرید الدین گنج شکر دی ماں کہندی ہے آ میرے پترا جی اماں جی پترا نماز پڑھیا کر او پترا نماز پڑھیا کر اماں میں نماز پڑھا مینوں کی ملے گا جدوں ماں دی گل بابے فرید نے منی ہے لوگو دنیا دے کسے کونے تے تر جاؤ ہر پاسے فرید پئی ہوندی ہے میں نہیں کہہ
جان والے ہو اج ہر پاسے آسف پیا ہوندا وے ایدی وجہ کی ہے مگر ماں دی دعا مگر ماں دی دعا مگر ماں دی دعا میں ویکھ رہا ہاں کہ پنجاب پولیس دے لیڈ فورس دے نوجوان بھی آئے نے ایدی وجہ کی ہے آصف صاحب دے گھر آئے نے انہاں نوں ملن واسطے آئے نے اوے محفل وچ آئے نے ایدی وجہ کی ہے ایدی وجہ بھی میں نہیں کہندا آصف صاحب نوں پوچھ لو اے بھی کہن گے علامہ صاحب اے میرا کوئی کمال نہیں اج افسر میرے گھر پہ اوندے اج علماء میرے گھر ہوندے نے اج بڑے بڑے اعلی لوگ ہوندے نے آصف صاحب یہی کہن گے انہاں دی پوری فیملی یہی کہے گی ساڈا تے کوئی کمال نہیں سارا میری ماں دا کمال سارا میری ماں دا کمال ہے تے پھر صوفی صاحب میاں صاحب نے ایویں نہیں آکھیا آپ کی کہنے نے خدمت ماں دی پرونے اگے آ جاؤ جی پرونے اگے آ جاؤ ساڑھے چاچا جی آئے نے چاچا جی اگے آ جاؤ اتھوں بندیاں بار بار لنگنا پھر تسا تاکہ پہنا ہے حضرات میرے جملے ضائع نہیں کرنا میں ماں دی شان پڑھ رہا ہوں جڑا موضوع مل جاوے آپ کی کہنے نے ماشاءاللہ پوری فیملی کٹھی ہوئی ہے تے سارے دی باجی بڑے چاچو جی بھائی آصف صاحب دے آئے نے انہوں نے طرفوں میں انہوں نے ویلکم کہنا جی انہوں کہنا ہوا اگے تشریف لے آؤ تے گل بڑی بڑی ہے جو دوست بیٹھے نے ہیں میاں صاحب کی کہنے نے خدمت ماں دی خدمت ماں دے او کر کے یاروں ہزاراں او پڑھ کے ویکھ او پڑھ کے ویکھ او کتاب اللہ دی تے جے نہیں ہوتے نو بھی سارا حضرت بابا فرید الدین گنج شکر دی ماں کہہ دیئے اے میرے پتر فرید جی اماں جی پتر نماز پڑھیا کر اماں جی نماز پڑھیا کی مل داوے اوہ نوجوانوں جملہ لیا جاؤ ماں کہہ دیئے میں پترہ نماز پڑھیے رب شکر دیندہ رب شکر دیندہ ہے اور مانا بڑا سپیشلسٹ کوئی نہیں آج بھی ماما کہنیاں نے اور پتر سکول جا اور مدرسے جا ماں چاکلٹ دیندی ہے ماں ٹافی دیندی ہے پر بابے فرید دی ماں کہہ دیئے اے پترہ نماز پڑھیے رب شکر دیندہ ہے رب شکر دیندہ ہے ادھر کاری صاحب نے اذان کہہ دیتی اللہ اکبر اللہ اکبر بولا یار ہاتھ اٹھا کے سبحان اللہ ادھر موزن نے اذان کہہ دیتی بابا فریدی عمر 6 سال یا 8 سال ہاتھ جوڑ کے کہنے نے اماں جی نوجوانہ دے سینے پہ گئے نے ایدی وجہ کیے بھائی آصف صاحب ایدی وجہ کیے جامع صدقے میں ماں دے انام اتو ماں آکھیا سینے وچ ٹھنڈ پیندی نال پیار دے جدوں دی اے ماں کہیے انج لگ دے منہ وچ اوے کھنڈ پیندی انج لگ دے منہ وچ اوے کھنڈ پیندی تے جڑا کرے نہ مانو کھنڈ یارو اوے جڑا کرے نہ مانو اوے کھنڈ یارو او دی کدے بھی پنجے نہیں اوے کھنڈ پیندی بے ادب جو مادا ہووے صوفی اونوں دوواں جہاناں وچ پھنڈ پیندی
पर जिन्हें जिन्हें मां की खिदमत की है बाबा फरीदुद्दीन गंज शक्कर कहते ने सारा मेरी मां का कमाल है। हुण बाबा जी ने नमाज पढ़ी है, मां ने पुड़ी बनाई है शक्कर दी, इंज मुसल्ले दे थल्ले रख दी है। ओए पसरूर वाले हो, बाबे फरीद ने इंज सलाम फेरिया, जदों सलाम फेरिया इंज थल्लों शक्कर दी पुड़ी खाधी। बाबा जी ने बड़ा ही लुत्फ आया, बड़ा ही मजा आया। हुण नमाज पढ़ते रहे, मां शक्कर दी पुड़ियां रखती रही। एक दिन मां बाजार टुर गई, मां बाजार टुर गई जिवें अज भी मामा जांदियां ने। उधर ना मोजन ने अजान कह दी, भाई आसफ साहब इतना वड्डा जुमला जो मैं नहीं कह सकता। उधर मां बाजार टुर गई, उधर मोजन ने अजान कह दी ते बाबा फरीद ने अज ना आप ही वजू किया ते आप ही मुसल्ला डाया ते नमाज पढ़न लग पे। कारी हमजा साहब और अलामा तावला गुरदेवी साहब और हैदराबाद तवज्जो। मां ने वेख्या कि अज मेरा पुत्र आप ही नमाज पढ़न लग पे है। भाई बात साहब मां ने पुड़ी अज ना रखी क्योंकि मां बाजार है ते मां ने अज हाथ चुक ले। कह दो एक दफा अल्लाह वास्ते हाथ उठा के सुभान अल्लाह। इंज मां ने हाथ चुक ले ते की कहंदियां ने या अल्लाह या अल्लाह अगे शक्कर दियां पुड़ियां मैं रखदी रही हां। या अल्लाह अज मैं शक्कर दी पुड़ी नहीं हो रखी, अज मेरे पुत्र नूं शक्कर ना मिली, किते मां तू अतमाद ही ना उठ जावे। दुआवां पई कर दी है। उधर बाबे फरीद ने नमाज पे पढ़ते ने, उधर सलाम फेरिया। ओए नौजवानों अज भाई आसफ दे घर विचों ये पैगाम ले जाओ, तवज्जो करे जे मुसलमानों। उधर जिस वेले जनाबे अली मां ने भी दुआ वास्ते हाथ चुक ले। भाई आसफ साहब दे चाचा जी बड़ियां मुहब्बतां फरमा रहे ने, जुमला मैं तुहाडे हवाले पिया करना वा। मां ने भी कदम घर दे विच रखया। उधर बाबे फरीद ने नमाज पढ़ी है। ओए पसरूर वाले जुमला तुहाडे सीने च ना बजे ते मैं जिम्मेदार हां। सूफी साहब जरा पूरी नगावां दा नूर सुटिया जे। उधर मां ने कदम रखया, बाबे फरीद ने सलाम फेरी, इंज मुसल्ला चुकया। तवज्जो यार तवज्जो, इंज मुसल्ला चुकया, इंज मुसल्ला चुकया। भाई अब्बास साहब मैनू नहीं पता किसे जुमला लेना कि नहीं लेना, लेकिन तुहाडे कदमां ते हाथ रख के मैं जुमला देना चाहना वा। तुसीं साडे बुजुर्ग हो हजरात, जदों बाबे फरीद ने इंज मुसल्ला चुकया, अगे शक्कर दी पुड़ी मिलदी है। अज शक्कर दी पुड़ी नहीं लभी, अज शक्कर दे दरिया पे चलदे ने। अज शक्कर दे दरिया पे चलदे ने। तवज्जो मुसलमानों, जिस वेले बाबे फरीद ने वेखिया अज शक्कर दे दरिया पे चलदे ने ते बोल के कहंदे ने अम्मा अम्मा अगे शक्कर दियां पुड़ियां मिलदियां रहियां ने, अज दरिया पे चलदे ने। मैं गल खुशामद नहीं कर रहा। भाई आसफ साहब बैठे ने, ये भी कहते हैं लामा साहब अगे तो पैसे जिहो जी मर्जी होंगे ने, अज तो दौलत के दरिया पे चलते हैं। मैं भी कहांगा सूफी साहब कहेंगे जिन्हें अल्लाह ने माशाअल्लाह दसिया गया कि अल्लाह ने गड्डियां दित्तियां ने तो वो चलानियां ने रोड से, ये भी दुआ करनी है। हजरात मैं कहना एक दी दुआ है, एक दी दुआ है। जो बंदा जुमला जाया करेगा, लो जी इधर भी कह रहे हैं मां की दुआ है। हुण बाबे फरीद ने मुसल्ला चुकया, इंज नौजवान हाथ उठा के कहना सुभान अल्लाह, मैं जुमला मुकम्मल कर लवा। इंज बाबे फरीद ने मुसल्ला उठाया, भाई आसफ भी हाथ उठाएगा लेकिन जुमला सुन के इंज मुसल्ला चुकया, अगे शक्कर दियां पुड़ियां लभदियां रहियां ने, अज शक्कर दे दरिया पे चलदे, अज शक्कर दे दरिया पे चलदे ने। ते कहंदे ने अम्मा अगे शक्कर दियां पुड़ियां मिलदियां रहियां ने, अज शक्कर दे दरिया पे चलदे ने। ते मां की कहंदी है, ओए सुन लिया जे मां की कहंदी है। मां कहंदी है ते फरीदा अगे शक्कर दियां पुड़ियां ओ मैं रखदी रही हां, मैं रखदी रही हां। अज शक्कर ओने रखी है जिन्नों सजदे करदा रहा। अज शक्कर दी पुड़ी उन्हें रखी है जिन्होंने सजदे करदा रहा मैं। तो जे एक शेर रल के पढ़ लीए तो क्या बात है।
بھائی آصف صاحب دے دل دی بھی آواز ہے، صوفی صاحب دے دل دی آواز ہے، بھائی عباس صاحب دیگر جتنے چاچو جائے نے سارے نے دل دی آواز ہے۔ وہ آواز کی ہے او ایڈیاں گوڑیاں جگتے چھاواں، بندے کو ایک دفعہ سبحان اللہ ہیں جو سامنے بیٹھے نے ہیں، او ایڈیاں گوڑیاں او جگتے چھاواں لبدیاں نہیں، او ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں۔ آج صاحب ذرا تھوڑی جی محبت فرمایا ذرا ہیں، او ایڈیاں گوڑیاں سبحان اللہ رپیٹ دیا جا رہا ہے، او ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار تے ماواں، اے ماواں ہاتھ اڑا کے کہنا او ماواں لبدیاں نہیں، ٹر جاون ایک وار تے ماواں اے لبدیاں نہیں۔ چاچے ہر زندگی گزاری انہوں نے پوچھ لو او پتر پاوے، او پتر پاوے سارے جگ تو او مندے نے، پر ماواں آکھن سارے جگ تو چنگے، اوے پتر پاوے، اوے پتر پاوے سارے جہان تو مندے نے، پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے۔ پھر مینوں کہن دو ہور کسے تو، اوے ہور کسے تو انج وفاواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں